اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام حاضرین محفل نوں بندہ ناچیز عامر جوئیہ دی طرفوں محبت اور چاہت بھریا سلام۔ میں بہت ہی شکر گزار ہاں استاد الشعراء استاد ندیم نارا صاحب دا تے میرے پیارے بھائی سنگر افتخار شفقت اور ذاکر انکل منور صاحب، انہاں دی نذر عقیدتاً شعر ہے کہ اپنی عاقبت سنوار بندیا۔ توجہ کرسو کہ اپنی عاقبت سنوار بندیا، نہ من چوں دوزخ وسار بندیا۔ اپنی عاقبت سنوار بندیا، نہ من چوں دوزخ وسار بندیا۔ گر توں جنت دے وچ چاہنا اے، علی دا نعرہ توں مار بندیا۔ یا علی۔ اور شعر ہے کہ ہویوں اوڈھر جے انہاں اکھیاں توں، آ ویسی جان لباں تے۔ ہویوں اوڈھر جے انہاں اکھیاں توں، آ ویسی جان لباں تے، تے ہے ساہواں دی رفتار پئی چلدی، ہکا تیاں دے بیلیا ناں تے۔ اور تیتھوں نکھڑ کے جیونا میں کوئی نہیں، تیتھوں نکھڑ کے جیونا میں کوئی نہیں۔ میری گل لکھ لئیں ہاں تے، تیرے باجھ میں جی کے کی لاونا اے، او دس عامر شہزاد جہاں تے۔ شعر کہ ہتھ نپیا ہے تاں ہتھ چوں ہتھ، ہن قطعاً چھڈائیں نہیں ڈھولا۔ رلے ٹر پئے ہاں جے پیار دے راہ تے، او میتھوں مک پرتائیں نہیں ڈھولا۔ کسے غیر نوں دل اچ جا دے کے، کسے غیر نوں دل اچ جا دے کے، میری سنگت بنائیں نہیں ڈھولا۔ بہوں مان ہن تیری ذات تے عامر، او میرے مان گھٹائیں نہیں ڈھولا۔ واہ واہ، کیا بات ہے عامر بھائی۔ بہت ہی خوبصورت قطعہ ہے کہ کیتے وعدے توں میرا ماہی وسار چھوڑیں تاں تیری مرضی۔ کیتے وعدے توں میرا ماہی وسار چھوڑیں تاں تیری مرضی، پھلاں توں نازک ہے دل دی دھرتی، اجاڑ چھوڑیں تاں تیری مرضی۔ اور جیڈے وعدے کریندا وتیں، جیڈے وعدے کریندا وتیں، وت وی عامر دعاواں دیساں، اج توں مینوں رقیباں وانگوں لتاڑ چھوڑیں تاں تیری مرضی۔ تے شعر کہ اوہدے حسن شباب تے کملیاں وانگوں اساں پل دو پل اچ ڈل گئے، سائے جائے بھل گئے۔ توجہ دا طلبگار ہاں کہ اوہدے حسن شباب تے کملیاں وانگوں اوئے اساں پل دو پل وچ ڈل گئے، سائے جائے بھل گئے۔ اس پتھر دل انسان دی خاطر اساں لون دے وانگوں گھل گئے، سائے جائے بھل گئے۔ واہ واہ۔ تے ساڈی ہیریاں وانگ جوانی ہا، ہاں ککھاں دے وانگوں رل گئے، سائے جائے بھل گئے۔ جداں بخت آئی لکھاں دے عامر ہاسے، آئی غربت، آئی غربت وک بے مل گئے، سائے جائے بھل گئے۔ شعر کہ میرے پیار پریت تے چاہت نوں کیوں بیلیا ذہن توں لاہے، شغل بنایا ای۔ واہ واہ۔ تابعداریاں نوکراں وانگ نبھائیاں، میرا وت وی قدر گھٹایا ای، شغل بنایا ای۔ تے جوئیا عامر سانگا بچپن دا، جوئیا عامر سانگا بچپن دا، دنیا توں یار بنایا ای، شغل بنایا ای۔ ہکے گل دا کھار مان گیا اے، موڈھے غیر دے نال رلایا ای، شغل بنایا ای۔ تے آخری شعر ہے کہ ہن دکھ سکھ دے بھائیوال نہیں رہے، کینوں دل دے حال سنیساں۔ ہن دکھ سکھ دے بھائیوال نہیں رہے، کینوں دل دے حال سنیساں۔ چاہت دی یار حنا لے کے، کیندا ہتھ تے ناں لکھویساں۔ تے اوہدے بعد جہان تے دسدا ہی کجھ نہیں۔ اوہدے بعد جہان تے دسدا ہی کجھ نہیں۔ کیویں روح نوں لالچے لیساں، اسے سوچ وچار اچ گم شودا، کیویں کلیاں عید منیساں۔ کیا بات ہے۔